ذات محترم قرآن مجید فرقان حمید کی جو آیت مقدسہ تلاوت کی ہے، اللہ رب العزت نے ارشاد فرمایا، الا خبردار ان اولیاء اللہ، بے شک اللہ دے ولی، لا خوف علیہم، انہاں تے کوئی خوف نہیں، ولا ہم یحزنون، اور نہ ہی انہاں نوں رنج و غم ہوئے گا۔ الذین آمنوا، اے او لوگ نے جو ایمان لے آئے، وکانوا یتقون، اور اللہ تو ڈردے۔ سفر المظفر دا مہینہ حقیقت دے اندر انساناں دے لئی ازمائش دا مہینہ ہے۔ اس مہینے دے اندر مصیبتاں، بلاواں، وباواں، بیماریاں، یہ سب ازمائش دے طور تے نازل ہوندی ہیں۔ حدیث پاک دے اندر موجود ہے کہ پورے سال دے اندر تقریباً 2,20,000 بلاواں نازل ہوندیاں نے، اور سفر المظفر دے صرف ایک مہینے دے اندر 1,20,000 بلاواں نازل ہوندیاں۔ ہن ویکھ لو کہ سیلاب دی صورت دے اندر کیسی بلائیں نازل ہوئی ہے۔ اللہ پاک سارے نوں محفوظ فرمائے۔ انساناں نوں چاہیے کہ ہر مصیبت دے اندر ثابت قدم رہو۔ حدیث پاک دے اندر ہوندا ہے الاستقامۃ فوق الکرامہ۔ حضور علیہ الصلوۃ والسلام فرماتے نے استقامت کرامت تو بہت اونچی ہے۔ استقامت دا معنی ہے بڑی تو بڑی مصیبت آ جائے تے ثابت قدم رہے، اس دے قدم دے اندر لغزش نہ آوے، کوئی قدم قرآن اور حدیث دے خلاف نہ اٹھے، ہر بات قرآن اور حدیث دے مطابق ہو۔ کسی مصیبت دے وچ زبان تو کوئی ایسا جملہ نہ نکل جائے جس کے اندر بے صبری اور ناشکری دا اظہار ہوئے، اس نو استقامت کہندے ہیں، جیڑی کہ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا دے میدان دے اندر وکھائی۔ حضرت امام حسین چاہتے تھے حوض کوثر دا بھی پانی آ سکتا سی، لیکن امام حسین اوتھے کرامت نہیں بلکہ استقامت وکھان واسطے گئے۔ کرامت اوتھے وکھائی جاندی جتھے بندے دے نسب دے اوتے گل ہو۔ انہاں نوں پتہ سی کہ سیدہ فاطمہ الزہرا دا لال ہے، حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم دا لخت جگر ہے، امام حسن دا بھائی ہے۔ حضرت امام حسین اتنے پانی واسطے کرامت وکھان نہیں سن گئے، اتنے استقامت وکھان گئے سن۔ لوگاں نوں پتہ سی کہ نازاں دے نال پڑھن والا حسین کربلا دے ٹبے دے اوتے کیویں بھوک پیاس چل سکدا، اس نے ایتھے نہیں رہنا، لیکن حضرت امام حسین نے اتنے استقامت وکھائی اور اللہ پاک نے انہاں نوں اجر عطا فرمایا۔ یہ اللہ تعالیٰ دے نیک بندیاں دی نشانی ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشَّكُورُ، میرے شکر گزار بندیاں دی تعداد بڑی تھوڑی، یعنی میرے شکر گزار بندے بہت تھوڑے۔ اللہ تعالیٰ نے سانوں بڑیاں نعمتاں عطا کیتیاں، رب تعالیٰ دیاں جڑیاں نعمتاں نے اس دیاں مصیبتاں دے اوتے غالب نے۔ مصیبتاں تھوڑیاں نے اور اللہ تعالیٰ دے انعامات زیادہ نے، اس لیے رب تعالیٰ دا جتنا بھی شکر ادا کیتا جائے تھوڑا کم ہے۔ اس مہینے نو اگر دوسرے لفظاں دے اندر بیان کیتا جائے تو یہ مہینہ عرساں دا مہینہ۔ اکثر اولیاء اللہ جو حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے عاشق نے، انہاں نے اس مہینے دے اندر وصال فرمایا۔ اسی بڑے خوش نصیب ہاں، اللہ تعالیٰ نے سانوں اپنے نیک بندیاں دا ذکر کرن دی توفیق عطا فرمائی۔ اسی ولیاں دا ذکر کیوں نہ کریے؟ کیونکہ ولیاں دے صدقے تے سانوں جنت ملی، ولیاں دے صدقے سانوں صداقت ملی، سیدھا رستہ ملیا، اللہ دی رضا ملی اور رضا مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ملی۔ ولیاں دا دامن تھامن دے نال سانوں ایمان ملیا۔ جتھے اللہ تعالیٰ دے ولیاں دا ذکر ہوندا ہے اوتھے انوار دی بارش ہوندی ہے۔ تے مننا پوے گا کہ جنتی عقیدہ صرف اہل سنت و جماعت دا عقیدہ، اور ولیاں دا وجود ہی تے ساڈے لئی
ساڈے اس عقیدے دی نشانی ہے۔ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے بعد قیامت تک کوئی نبی پیدا نہیں ہوئے گا، لیکن رشد و ہدایت کا سلسلہ جاری و ساری رہے گا، صراط مستقیم آباد رہے گا اور جنتی عقیدہ ہمیشہ بارونق رہے گا۔ ہن نبی نہیں آن گے، نبیاں دے بعد تبلیغ دا سلسلہ اللہ تعالیٰ نے ولیاں دے سپرد کی۔ پہلیاں امتاں دے اندر جو کام نبی کردے سن، حضور علیہ السلام دی امت وچ وہی کام اللہ تعالیٰ دے ولی کردے۔ ہن قیامت تک ولی ہوندے رہن گے اور پہلیاں امتاں دے وچ وہی حق جماعت ہوندی سی جو نبی والی جماعت ہوندی سی، جس دے اندر نبی ہوئے، اور اس امت دے اندر وہی جماعت حق تے ہوئے جس دے اندر ولی ہون۔ اور ولیاں والی جماعت ایک ہی ہوئے گی، باقی سب جماعتاں دے اندر وزیر ہو سکتے نے، گورنر ہو سکتے نے، جج ہو سکتے نے، وکیل ہو سکتے نے، پروفیسر ہو سکتے نے، سائنسدان سیاستدان ہو سکتے نے، ہر عقیدے دے اندر ہو سکتے نے، لیکن ولی ہر عقیدے وچ نہیں ہو سکتے۔ ولی اس عقیدے وچ ہوئے گا جو عقیدہ صراط مستقیم دے ہوگا۔ اور اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اسی ڈنکے دی چوڑ تے کہہ سکنے ہاں، اور کوئی اس دی تردید نہیں کر سکتا، جتنے ولی ہوئے نے سب اہل سنت و جماعت۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، الا خبردار، ان اولیاء اللہ، بے شک اللہ دے ولی، رب کائنات خود اپنے ولیاں دا ذکر فرماندا ہے۔ معلوم ہوتا ہے ولیاں دا ذکر کرنا سنت خدا ہے۔ جدو خدا خدا ہو کے اپنے ولیاں دا ذکر کرتا ہے، ایسی خدا دے بندے ہو کے خدا دے محبوباں دا ذکر کیوں نہ کریے؟ ولیاں دا ذکر کرنا سنت خدا ہے۔ فرمایا الا خبردار، خبردار دا لفظ یہ دس رہا ہے کہ بے خبرو خبردار ہو جاؤ، ہوشیار ہو جاؤ کہ ولیاں دی بارگاہ دے وچ آندے ہوئے محتاط ہو کے آؤ۔ معلوم ہویا کہ ولیاں دی بارگاہ دے وچ آنا تے بڑے ہوش حواس دے نال آنا، بڑے با ادب طریقے دے نال آنا، بے خبری دے اندر کوئی غلطی نہ ہو جائے۔ اتے قابل غور طلب بات ہے کہ نبیاں دا ذکر آیا، رب تعالیٰ نے خبردار نہیں کیا۔ ولیاں دا ذکر آیا تو فرمایا خبردار، ہوشیار۔ اس دا معنی کیے تاکہ بات سمجھ آ جائے، رب تعالیٰ جس کے غلاماں دے لئی خبردار کر رہا ہے، انہاں نے آقا دا کی مقام ہو۔ اکثر بے ادب گستاخ ولیاں تو بے ادبی شروع کر دے رہے۔ اللہ تعالیٰ نے خبردار فرما کے شروع تو ہی بے ادباں اور گستاخاں دا جنازہ نکال دیتا۔ فرمایا الا خبردار، ولیاں دی معمولی جی، ولیاں نو کوئی معمولی چیز نہ سمجھنا۔ ولی نبی دے نمائندے ہوندے نے۔ ولی دی بے ادبی نبی دی بے ادبی ہے۔ جتھے کوئی خطرہ ہوئے، مثلا بجلی دے تار ہون، اوتھے خبردار لکھ دیتا جاندا ہے۔ اگر بے احتیاطی ہو گئی تے جان دا خطرہ۔ اسی طرح ولیاں دی شان دے اندر بھی ذرہ بھر بے احتیاطی ہو گئی، اوتھے ایمان نو خطرہ ہے۔ معلوم ہویا جو ولیاں دا بے ادب ہے، اس دے کول ہور کچھ ہوئے گا لیکن ایمان نہیں ہوئے گا۔ ایمان اس دے کول ہی ہوئے گا جڑا ولیاں دا فرما بردار ہوگا۔ الا ان اولیاء اللہ، بے شک اللہ دے ولی، ولی دا معنی دوست، اور ہر دوست اپنے دوست تو پوری طرح واقف ہوتا ہے، اس دی طبیعت نو سمجھدا ہے۔ ولیاں دی شان کسے کولو مت پوچھو، خدا کولو پوچھو۔ فرمایا دوست میرے نے، میرے کولو پوچھو۔ حدیث قدسی ہے، یعنی جدو رب تعالیٰ اپنے محبوب دی زبان تے بولدا ہے، وہ حدیث قدسی بندی ہے۔ رب تعالیٰ فرماندا ہے من عاد لی ولیًا فقد آذنتہ للحرب، کہ جو میرے ولیاں دے نال دشمنی کردا ہے، میں رب ہو کے اس دے نال اعلان جنگ کرنا۔ ولیاں دا دشمن خدا دا فرما بردار نہیں ہو سکتا۔ ولیاں دا بے ادب رب تعالیٰ دی بارگاہ دے وچ قبول نہیں ہو سکتا۔ رب تعالیٰ نے محبت کرن والیاں نو، رب تعالیٰ دے نال محبت کرن والیاں نو ولی کہندے۔ ولایت محبت دی نشانی ہے۔
ਵਲੀ ਕਹਿੰਦੇ ਹੀ ਉਸ ਨੂੰ ਨੇ ਜੋ ਖੁਦਾ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇ। ਮੌਲਾਨਾ ਫਰੀਦੁੱਦੀਨ ਅਤਾਰ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਕਿਤਾਬ ਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਲੋਕ ਵਲੀ ਗੌਸ ਔਰ ਕੁਤਬ ਬਣਦੇ ਨੇ, ਆਪ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੁੱਬੇ ਦਰਵੇਸ਼ਾਂ ਕੁਲੀਦ ਜੰਨਤ ਅਸ ਕਿ ਵਲੀਆਂ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਜੰਨਤ ਦੀ ਕੁੰਜੀ ਏ, ਜੰਨਤ ਦੀ ਚਾਬੀ ਏ। ਦੁਸ਼ਮਨ ਈਸ਼ਾ ਸਜ਼ਾਏ ਲਾਨਤ ਅਸਤ ਔਰ ਇਹਨਾਂ ਵਲੀਆਂ ਦੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਲਾਨਤ ਔਰ ਫਟਕਾਰ ਬਰਸਣੀ। खाक साराने जहां रा बहकारत मनगर तवज्जा दानी के दरी गर्द सवारे बाशर। इन्हां अल्लाह ताला दे नेक बंदियां नूं हकारत दी नजर नाल मत वेखना, इन्हां दे नाल कोई बेअदबी ना कर बैठना, इन्हां दे मुंह चों जो बात निकल जाए अल्लाह ताला पूरी फरमा दे। लौ अक़समा अल्लाह ला बर्रहुल्लाह अगर अल्लाह ताला ते किसी चीज की भी कसम खा लैन अल्लाह ताला उसनूं पूरी कर दे। अल्लाह दे वलियां दी निगाहां अक्सर झुकियां होंदियां ने, उन्हां दे चेहरे दर्द हुंदे ने, उन्हां दी अखां तो आंसू बरसदे ने, उन्हां दे होंठां तो आही निकलदियां ने। ये बड़े खस्ता हालत हुंदे ने, वेखणे च बड़े मिस्कीन नजर आउंदे ने। लेकिन मौलाना रूम रहमतुल्लाह अलैह फरमांदे ने गुफ्ता अल्लाह बवद गरचे अद हलकूमे अब्दुल्लाह बवद। इन्हां अल्लाह वालियां दी जुबान तो जदों कोई बात निकल जाती है अल्लाह ताला उसनूं पूरी कर दिंदा। ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अल्लाह दे वलियां दी निशानी है वो बेखौफ हुंदे और वो बेगम होणगे। वलाहुम यहज़नून दा ताल्लुक क़यामत दे नाल, ला खौफ दा ताल्लुक दुनिया दे नाल है कि इन्हां नूं दुनिया दे अंदर किसी किस्म दा खौफ नहीं होवेगा और इन्हां नूं कोई गम नहीं होवेगा। यानी रब ताला ने कुरान पाक दे अंदर फरमाया कि वलियां नूं ना दुनिया दा खौफ है और ना ही क़यामत वाले दिन इन्हां नूं कोई गम होवेगा। जो वलियां दे दामन दे विच आ जाणगे वो भी बेखौफ और बेगम हो जाणगे। ये कौन लोग ने? अल्लज़ीना आमनू, ये वो लोग ने जो ईमान लिया। मालूम होया कि बेईमान वली नहीं हो सकता, वली साहिबे ईमान हुंदे और उन्हां दा अकीदा भी दुरुस्त हुंदा है। जिस दा ईमान और अकीदा दुरुस्त ना होवे वो वली नहीं हो सकता। और जो वलियां दे कोल अकीदे दी दौलत हुंदी है, वकानु यत्तकून, वो दौलत की है वो अल्लाह ताला तो जिंदगी भर डरते रहंदे, अल्लाह ताला तो डरते रहंदे। मुफस्सिरीन इकराम फरमाते ने अल्लाह दे वली दुनिया दे अंदर बेखौफ हुंदे ने और आखिरत विच बेगम होणगे। और अल्लाह दे वली मखलूक दे विच किसे तो नहीं डरदे, अगर डरदे ने तो सिर्फ खुदा दी जात तो डरदे, अपने रब तो डरदे ने और सारी खुदाई इन्हां तो डरदी है। हजरत मियां मीर साहब रहमतुल्लाह अलैह लाहौर के अंदर दाता साहब रहमतुल्लाह अलैह की ज़ियारत करने वास्ते आए। लाहौर की खुशबूदार हवा इतनी पसंद आई कि आप दा वापस जान जी नहीं चाहा। हजरत शाह जमाल रहमतुल्लाह अलैह, हजरत शाह मोहम्मद गौस रहमतुल्लाह अलैह, हजरत शाह अबुल मुअल्ली रहमतुल्लाह अलैह, हजरत मियां मौज दरिया रहमतुल्लाह अलैह, हजरत शाह गदा, हजरत पीर मक्की शाह रहमतुल्लाह अलैह और ये जितने भी लाहौर दी गली गली और कूचे कूचे वलियां दे मदारात ने, ये सब वली दाता साहब की ज़ियारत करने वास्ते। घोड़े शाह दे, अन्ने शाह दे, लटकन शाह, ये सब जेड़े 2 नंबर पीर ने उन्हां दी गल नहीं कर रहा, ये अल्लाह दे वलियां दी गल कर रहा। ये सारे वली अल्लाह ताला दे वली दी ज़ियारत करने वास्ते आए। दाता गंज बख्श अली हजवेरी रहमतुल्लाह अलैह और लाहौर दी फिजा उन्होंने इतनी पसंद आई कि वापस जान नूं जी नहीं चाया, जिंदगियां गुजार दी। हजरत मियां मीर रहमतुल्लाह अलैह खानदान मुगलिया दे पीर ने, आप रहमतुल्लाह अलैह लाहौर विच आए और जो भी बादशाह लाहौर को गुजरता सी हजरत मियां मीर साहब रहमतुल्लाह अलैह नूं सलाम करके गुजरता सी। औरंगजेब आलमगीर जिस वक्त तख्त नशीन होया, तख्त बैठा, जवानी दा आलम है,
اس دے ذہن دے اندر اجے بزرگاں دے نال محبت اور عقیدت والا جذبہ پوری طرح موجود نہیں۔ ویسے پیراں دا با ادب ہے لیکن کدی کدی ٹکرا بھی جاندا ہے۔ اورنگزیب عالمگیر لاہور تو جدوں پہلی مرتبہ گزریا نا تو فوج اس دے نال کسی نے کیا بادشاہ سلامت ایتھے ایک بزرگ نے حضرت میاں میر صاحب رحمۃ اللہ علیہ چلو انہاں دی زیارت کردے چلے۔ دوپہر دا وقت حضرت میاں میر صاحب رحمۃ اللہ علیہ اپنے حجرے دے اندر آرام فرما رہے ہیں اور باہر ایک درویش بیٹھ کے اللہ اللہ تسبیح پھیر رہا ہے، اللہ اللہ کر۔ اورنگزیب بادشاہ نے اپنے تاج تخت سمیت فوج سمیت اور بڑی ٹھاٹ پاٹ دے نال آیا اور اس درویش نے پوچھا کہ پیر صاحب کتنے نے؟ اور درویش نے کہا کہ میرے پیر صاحب آرام فرما رہے ہیں۔ بادشاہ نے کہا کہ دروازہ کھولو۔ درویش نے کہا کہ دروازہ کھولنے کی اجازت نہیں۔ بادشاہ غصے دے نال پاگل ہو گیا کہ لوگ ساڈے کولوں اجازت منگدے نے، ساڈے کولوں اجازت لیندے نے ملن واسطے، اج سانو اجازت نہیں مل رہی۔ یہ درویش کہندا کہ اجازت نہیں۔ اورنگزیب عالمگیر نے کہا کہ تینوں پتہ نہیں میں پورے ہندوستان دا بادشاہ ہاں، دروازہ کھول، پیر صاحب کی زیارت کرنی ہے۔ درویش نے کہا کہ ٹھیک ہے تو بادشاہ ہوگا لیکن میرے پیر صاحب اس وقت آرام فرما رہے ہیں، پھر آنا زیارت ہو جائے گی، ہن میں تینوں اجازت نہیں دیاں گا زیارت کرنے۔ بادشاہ نے ایک رکا لکھیا کہ حضور میں آپ کی زیارت لے آیا سا، درویش نے آن نہیں دیتا اور یہ بات مینوں اچھی نہیں لگی۔ در درویشاں راہ دربان نباید کہ درویش دے دروازے تے دربان نہیں ہونا چاہیے، یعنی پہرے دار نہیں ہونا چاہیے۔ بادشاہ نے درویش نو رکا دیتا اور چل پیا۔ حضرت میاں میر صاحب اس وقت اٹھے، دروازہ کھولیا تو دیکھا درویش پریشان ہے۔ فرمایا کی گل ہے؟ عرض کیتی حضور بادشاہ نے رکا دیتا ہے۔ حضرت میاں میر صاحب رحمۃ اللہ علیہ نے رکا پڑھیا، فوراً رکے دی دوسری طرف لکھیا اور درویش نو کہا کہ جاؤ بادشاہ نو میرا پیغام پہنچاؤ۔ درویش دوڑیا، بادشاہ نو کہا کہ بادشاہ صاحب ٹھہرو۔ بادشاہ نے کہا کہ میرے کول ٹائم نہیں۔ درویش نے کہا کہ پیر صاحب نے بھیجا ہے۔ بادشاہ نے کہا کہ جا ہن اسی ملاقات نہیں کرنا چاہتے۔ درویش نے کہا کہ ملاقات نہ صحیح، میرے پیر صاحب دا رکا لے جا۔ اس نے کہا کہ رکا لیا۔ بادشاہ سمجھا کہ خوش آمدید کہی ہوئے گی۔ جدو رکا ویکھیا تو میاں میر صاحب رحمۃ اللہ علیہ نے رکے دی دوسری طرف لکھیا کہ بادشاہ تو کہنا ہے کہ درویش دے دروازے تے دربان نہیں چاہیے، در درویش راہ دربان نباید کہ درویش دے دروازے تے دربان نہیں چاہیے، اور میں کہنا وا کہ درویش دے دروازے تے دربان ہونا چاہیے۔ بباید تا سگے دنیا نہ اباید کہ دنیا دا کوئی کتا درویش کے دروازے تے نہ آ جائے، اس وجہ تو ایتھے دربان ہونا چاہیے۔ یہ ہے نے اللہ دے ولی بے خوف۔ حضرت غوث پاک رحمۃ اللہ علیہ دے کول خلیفہ وقت نے سونے دیاں اشرفیاں بطور تحفہ بھیجیاں، 2 تھیلیاں کوتوال جنوں اسی SSP کہنے، SSP لے کے حضور غوث پاک رحمۃ اللہ علیہ دے کول آیا۔ عرض کیتی حضور خلیفہ وقت نے مدرسے واسطے 2 تھیلیاں بھیجیاں بطور تحفہ۔ آپ نے فرمایا انہاں دے وچ کی؟ عرض کیتی حضور سونے دیاں اشرفیاں۔ فرمایا جاؤ انہاں نوں واپس لے جاؤ، مینوں انہاں دی کوئی ضرورت نہیں۔ وہ کمب گیا کہ حضور اگر واپس لے جاواں گا تو خلیفہ وقت ناراض ہوے گا جس نے تہاڈے واسطے تحفہ بھیجا۔ فرمایا ادھر لے کے آ۔ حضرت غوث پاک نے شہنشاہ بغداد نے اشرفیاں دیاں تھیلیاں نو اپنے ہاتھ دے وچ پکڑیا اور جدوں قوت غوثیت دے نال انہاں نوں دبایا، انہاں تھیلیاں دے وچوں خون نکلنا شروع ہو گیا۔ آپ رحمۃ اللہ علیہ نے فرمایا کی لے کے آئے ہیں؟ اس نے عرض کیتی کہ حضور سونے دیاں اشرفیاں نے۔ فرمایا یہ تے خون ہے غریباں دا، یتیماں دا اور مسکیناں دا جڑا ظلم کر کر کے انہاں دا حق مار مار کے نچوڑیا ہویا۔ یہ سونے دیاں اشرفیاں نہیں، یہ غریباں دا خون ہے، یہ یتیماں دا حق ہے جڑا لے کے میری بارگاہ جا گیا۔ آپ نے فرمایا کہ جا کے اس نو خلیفہ وقت نو دے اور اس نو جا کے کہہ دے
کہ غریباں یتیماں دے نال ظلم کرنا چھوڑ دے، ورنہ تیرے محل تک خون دیا ندیاں بہا دتیاں جان، جو تیرے محل نو بھی بہا کے لے جان گی۔ لا خوف علیہ، انہاں اللہ دے ولیاں دے تے کوئی خوف نہیں ہوندا۔ اللہ دے ولی دنیا داراں دے نال ٹکرا جاندے نے، کامل ولی ایک مل جائے تے کائنات دی تقدیر بدل سکتی ہے۔ اج ہزاراں پیر لگے پھرتے ہیں، انہاں دے وچوں کوئی ایک پیر صحیح ہوے گا، ورنہ سب تماشے اشتہار بازی ہے، کھان پین دا پروگرام بنایا۔ داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب کے اندر فرماندے ہیں کہ میں اپنے پیر صاحب کے نال جا رہا ہوں، داتا حضور اپنے پیر نال جا رہا ہے کہ ایک شہر تو گزرے تے چند درویش قسم دے صوفی لوگاں دے سامنے جوڑیاں پھیلا پھیلا کے انہاں کولوں بھیک مانگ رہے ہیں۔ داتا صاحب رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں اپنے پیر صاحب نے پوچھا کہ حضور ایک ایسے صوفی نے جو جوڑیاں پھیلا کے لوگاں کو دنیا داراں کو مانگ رہے ہیں۔ پیر صاحب نے فرمایا کہ اے علی اجمیری، عرض کیتی حضور لبیک۔ فرمایا بیٹا انہاں دے پیر جڑے نے نا انہاں نو مرید جمع کرن دی ہدایت ہے، جڑے انہاں دے پیر نے نا انہاں دے پیراں دا دل اے کہ میرے مرید زیادہ ہو جان، تے جڑے اے مرید نے انہاں نو دنیا جمع کرن دی ہدایت ہے، انہاں دا دل اے کہ ساڈے کول دنیا جمع ہو۔ انہاں منگدیاں نے صوفیاں دا نام بدنام کر دتا۔ اندازہ کر لو کہ تقریباً 1000 سال پہلو جدو داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ دا دور سی، آپ دے زمانے دے اندر صوفیاں دا اے بناوٹی کردار سی کہ اج دے اس دور جنہاں دا کی حال ہو، یہ تے 1000 سال بعد دی گل ہو۔ حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ فرماندے نے کہ امیر وہ بہت اچھا ہے جو فقیر دے دروازے تے جائے اور اس نو جا کے دے، اور درویش بہت برا جو امیراں دے دروازے تے جائے۔ داتا صاحب نے اپنی کتاب دے اندر ولیاں دی کچھ نشانیاں بیان فرمائیں، اور انہاں دے وچ ایک نشانی یہ ہے کہ ولی سخی ہونا چاہیے۔ اگر کوئی امیر ولی نو کچھ دے تے ولی قبول کردا ہے، ولی امیراں دے کولوں لے کے غریباں نو دیندا ہے، ولی وہ نہیں کہ امیراں کولوں لے کے ہر چیز آپ ہی ہڑپ کر دے، وہ ولی نہیں، وہ بخیل ہے۔ اور ولی وہ ہوے گا جو سخی ہوے گا۔ بے ادب قسم دے لوگ کہندے نے کہ نبیاں ولیاں نو اختیار نہیں، انہاں دے کولوں نہیں منگنا چاہیے، وہ کچھ نہیں دے سکتے۔ حضور علیہ الصلوۃ والسلام دے متعلق بھی کہندے نے کہ حضور کولوں نہ منگو، حضور کچھ نہیں دے سکتے۔ حالانکہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اے محبوب جیڑا بھی سوالی تیرے دروازے تے آ جائے اس نو چڑکنا نہیں، اس نو چڑکنا نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ ساری خدائی منگدی، عرشی بھی منگدے نے، فرشی بھی منگدے نے، بادشاہ وزیر گورنر سب منگدے نے۔ رب تعالیٰ نے فرمایا محبوب تیری بارگاہ دے وچ جو بھی آ جائے اس نو چڑکنا نہیں۔ کی مطلب؟ محبوب تیری بارگاہ دے وچ جو آئے خالی نہ جائے۔ جو کہندے نے نبی ولی تو منگنا نہیں چاہیے، رب تعالیٰ نے منگن دا اشارہ کیوں فرمایا؟ فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم تو منگو۔ کیوں؟ میرے دربار میں آؤ گے میں جبار بھی ہاں، قہار بھی ہاں، میں چاہواں تے عطا کر دیاں، چاہواں تے دھکے مار دیاں، چاہواں تے خوش ہو جاواں، چاہواں تے ناراض ہو جاواں۔ میں رب العالمین ہاں، میں احکام الحاکمین ہاں، لیکن میرا محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تے رحمت للعالمین۔ میرے محبوب دے کول جاؤ گے اوتھے 24 گھنٹے رحمت دے دروازے کھلے۔ حضور دی بارگاہ وچ بڑے بڑے عجیب منگتے آئے، بڑے بڑے حسین، بڑے بڑے نفیس منگتے آئے۔ سب صحابہ کرام رضی اللہ تعالی عنہم حضور دی بارگاہ وچ عرض کرتے ہیں۔ صحابہ دا کرام دا عقیدہ حضرت امام اہل سنت امام احمد رضا خان بریلی رحمۃ اللہ علیہ آپ فرماندے ہیں کہ منگتا ہے تو منگتا کوئی شاہوں میں دکھا دو جس کو میری سرکار سے ٹکڑا نہ ملا ہو۔ آتا ہے غریبوں پہ انہیں کچھ پیار ہی ایسا کہ خود بھیک دیں اور کہیں منگتے کا بھلا ہو۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اور ہم نے اسی طرح ابراہیم علیہ السلام کو زمین و آسمان کی بادشاہی کے خزانے دکھائے۔ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، کہ ابراہیم علیہ السلام نے اللہ تعالیٰ نے
زمینوں آسمان دی بادشاہی دے خزانے بکھائے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام زمینوں آسمان دے خزانے بکھائے گئے اور محبوب صلی اللہ علیہ وسلم دی جو باری آئی حضور علیہ السلام خود فرماندے نے اوتیتو مفاتیح خزائن السماوات والارض کہ مینوں زمینوں آسمان دے خزانے دیاں کنجیاں عطا کیتیاں. خزانے بخانا اور بات ہے, خزانے دیاں کنجیاں عطا کرنیاں اور بات ہے. حضور فرماندے نے مینوں خزانے دیاں کنجیاں عطا کیتیاں گئیاں. کی معنی؟ کنجیاں دا اشارہ اور مفہوم اے وے کہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم اے محبوب تو جدو چاہویں جس نو چاہویں جتنا چاہویں عطا کر دے, کوئی پابندی نہیں. رب تعالیٰ نے اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نو اس شان دے نال خزانے عطا فرمائے نے کہ جڑے ختم ہی نہیں ہو سکتے. اور ساڈا عقیدہ ہے کہ جو نبیاں ولیاں نو جو بھی دیتا ہے اللہ تعالیٰ نے دیتا ہے. جدو کوئی حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کو رسول اللہ سمجھ کے منگے اور جدو کوئی کسی ولی کو ولی اللہ سمجھ کے منگے تے رسول اللہ تے ولی اللہ کو منگنا خدا تو منگنا. یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا ہے, حقیقت میں ہے قرآن. بخاری شریف کے اندر موجود ہے حضرت ربیہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے اور بڑی خوش نصیب صحابی نے. آپ رضی اللہ عنہ تہجد کے وقت حضور علیہ السلام نے وضو کروا رہے. ایک رات حضرت ربیہ رضی اللہ عنہ اپنی طبیعت کے مطابق حضور نے وضو کروا رہے ہیں, دریائے رحمت جوش چاہے. حضور علیہ السلام فرماندے نے کہ ربیہ عرض کیتی لبیک, فرمایا وضو ہی کراندا رہے گا, سل یا ربیہ. عرض حضور نے فرمایا کہ سل یا ربیہ دا ربیہ مانگ کی منگنا. کہنے والے کہندے نے کہ حضور کو نہیں منگنا چاہیے. ہن حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تو زیادہ کفر اور شرک اور توحید دے مسائل کون جانتا؟ شریعت ساری نازل ہی حضور پاک صلی اللہ علیہ وسلم سے. آپ تو زیادہ کون مسئلہ مسائل جان سکتے؟ بے ادب گستاخ گلے پھاڑ پھاڑ کے کہندے نے کہ نبی ولی تو منگنا شرک ہے, نبی ولی کچھ نہیں دے سکتا. غور کرو, حضور علیہ السلام اس شان دے نال عطا کر رہے ہیں کہ جدو کوئی نہیں منگتا حضور خود فرماندے نے کہ میرے غلام مانگ کی منگنا. اگر حدیث نہ ہوئے تو بندہ مجرم. یہ حدیث بھی صحیح ہے اور اس کا ترجمہ بھی صحیح ہے. حضور فرماندے نے سل یا ربیہ تا مانگ کی منگنا. حضرت ربیہ رضی اللہ عنہ نے دیکھا کہ دریائے رحمت جوش ہے. آپ نے عرض کی تھی کہ حضور اسالوکا میں تہاڈے کولوں کچھ منگنا چاہتا. حضور نے فرمایا مانگ کی منگنا. عرض کی تھی مرافقتک فی الجنہ کہ یا رسول اللہ میں جنت دے اندر آپ دی ہمسائیگی دا سوال کرنا, آپ دے محل دے کول غلام دا بھی ایک گوشہ ہو جائے تاکہ میں آپ نو اوتھے اوندیاں جاندیاں ویکھدا رہواں, آپ دی زیارت کردا رہواں. آقا میرے لیے تے جنت وہی ہے جتھے آپ دا دیدار ہوندا رہے. مینوں آپ دے نال جنت دے اندر آپ دی رفاقت چاہیے. اسی طرح تاریخ دے اندر آندا ہے کہ حضرت مجدد الفسانی رحمۃ اللہ علیہ آپ دے پیر حضرت خواجہ باقی باللہ رحمۃ اللہ علیہ دے کول ایک وقت رات نو نا بے وقت مسافر آ گئے ملن واسطے. خواجہ صاحب بڑے پریشان ہوئے انہاں نو دیکھ کے. اس وقت نہ کھانا موجود ہے نہ کوئی اور چیز. تھلے نان بائی سی, اس نے ویکھ لیا, وہ فوراً اس نے دسترخوان اندر کچھ نان رکھے, روٹیاں وغیرہ اور دال وغیرہ رکھ کے نہ دے چلا گیا. خواجہ صاحب دی بارگاہ وچ پیش کی. آپ بڑے خوش ہوئے کہ میرے مہمان جڑے نے کھانا کھان گے. جس وقت مہمانوں نے کھانا کھا لیا وہ چلے گئے. وہ نان بائی جڑا برتن لین واسطے آیا, نان بائی نے عرض کی کہ حضرت جی میں برتن لے جاواں. خواجہ باقی باللہ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے نہیں, تیرے برتن جدوں آئے سن وہ بھرے ہوئے سن, ہن خالی برتن تینوں نہیں جان دیاں گا, تو منگ میرے کولوں کی منگنا. منکر کہندے نے نبی ولی نو اختیار نہیں. ادھر حضور حضرت ربیہ رضی اللہ عنہ کہہ رہے ہیں مانگ کی منگنا ہے. ادھر حضور دے طفیل حضور دی امت دے ولی حضرت خواجہ باقی باللہ رحمۃ اللہ علیہ نان بائی نو کہہ رہے ہیں مانگ کی منگنا ہے. نان بھائی نے عرض کی حضور میرا ایک چھوٹا جا کاروبار ہے, میری بیوی یہ بچے نے, تندور ہے, میرا سونا کام جڑا چل رہا ہے,
میں رزق حلال کما رہا, چھوٹی جی جھونپڑی ہے, رہن واسطے میرا گزارا بھی ہو رہا, آپ کی دعا چاہیے. خواجہ صاحب نے فرمایا کہ نہیں, جدوں تک نہیں منگے گا تینوں جان نہیں جانا. اس نے ویکھیا نان بھائی نے خواجہ صاحب بغیر منگے جان بھی نہیں دیں گے. نان بھائی نے عرض کی کہ حضور اگر آپ نے مینوں کچھ دینا ہے نا تو پھر مینوں باقی بلا ثانی بنا دو, یعنی اپنے ورگا بنا دو. حضرت باقی بلا صاحب رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ میں 40 سال محنت کی, ریاضتاں عبادتاں کر کے خدا تعالیٰ دے فضل دے نال جو مقام حاصل کیتے نے, تو ایک منٹ چاہنا ہے کہ مینوں وہ سارا مقام مل جائے. نان بھائی نے عرض کی کہ حضور منٹ منٹ دا مینوں نہیں پتا, میں پہلے منگدا نہیں سا لیکن ہن میں چھڈنا نہیں, ہن مینوں اپنا ثانی بنا دو. پیر صاحب فرماندے نے کہ تو چاہنا سمندر نو کوزے دے اندر بند کر دیتا جائے. مرید نے کہا جناب نہ مینوں سمندر دا پتا تے نہ مینوں کوزے دا پتا. تے مرید بھی کون سی؟ مجدد صاحب رحمۃ اللہ علیہ دا پیر بھائی. عرض کیتی حضور مینوں نہ سمندر دا پتا ہے نہ کوزے دا پتا ہے, آپ دے حکم دے نال میں منگیا ہے, ہن عطا کرنا تہاڈا کام. حضرت خواجہ باقی بلا نے دیکھا کہ اس دا ارادہ مضبوط ہے, آپ نے اس نان بھائی دا ہاتھ پکڑیا, حجرے دے اندر لے گئے. نمازاں جاری نے, تلاوتاں جاری نے, سحری اندر افطاری اندر, 3 دن اندر ہی رہے, کسی نو اندر آن دی اجازت نہیں. مریدین زیارت واسطے انتظار کر رہے ہیں. جدو 3 دن دے بعد دروازہ کھلیا تو خواجہ صاحب رحمۃ اللہ علیہ باہر تشریف لے گئے اور اس نان بھائی دا ہاتھ پکڑیا ہوا سی. مریدین کہندے نے کہ پہچانیا نہیں سی جا رہا کہ باقی بلا کون ہے اور نان بھائی کون, یعنی سیرت بھی بدل دیتی اور صورت بھی بدل دیتی. فرق صرف یہ سی کہ حضرت خواجہ باقی بلا رحمۃ اللہ علیہ جو پیر سن وہ ہوش دے اندر سن, اور جو مرید سن جنہ دی صورت باقی بلا دے اندر تبدیل کر دیتی گئی سی وہ بے ہوشی دے عالم میں سی. اور 3 دن دے بعد انہاں دا وصال ہو گیا. خواجہ صاحب نے انہاں دی نماز جنازہ پڑھائی اور اس شان دے نال پیر کو منگیا کہ فرمایا کہ مینوں موت آندی ہے کہ آ جائے, لیکن قیامت تک لوگ کہندے رہن گے کہ باقی بلا ثانی ہے. جس دے غلاماں دی شان ہے وے اس دے آقا دا کی مقام ہوگا. مولانا روم رحمۃ اللہ علیہ مثنوی شریف کے اندر فرماندے نے کہ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے غلاماں نو کیا کہ فرمایا کہ جاؤ اس جگہ تے نا درختاں دے جھنڈ دے اندر, جھنڈ دے پیچھے ایک حبشی غلام جا رہا, اس نو پکڑ کے لے اس دن ہاتھ دے اندر پانی دا ایک مشکیزہ ہے. صحابہ کرام گئے اس حبشی غلام نو کہن لگے کہ چلو تانوں ساڈی سرکار بلا رہے. صحابہ کرام نے اس حبشی غلام نو کیا کہ چلو تینوں سرکار بلا رہے ہیں. اس حبشی غلام نے پوچھا کہ تہاڈے آقا کون ہے؟ مولانا روم رحمۃ اللہ علیہ فرماندے نے طرف فخر البشر خیر الورا سید و سرور محمد نور جان صلی اللہ تعالی علیہ وسلم. صحابہ کرام نے کہا کہ وہ امام الانبیاء نے اور تو بڑا خوش نصیب ہے کہ اللہ تعالیٰ کے محبوب نے تینوں بلایا, لہذا چل ساڈے نبی دی بات سن. اس حبشی نے کہا کہ میں نہیں جانتا تسی کون ہو. صحابہ کرام نے اس غلام نو حبشی نو زبردستی پکڑیا اور حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ لے آئے. حضور نے جدو حضور علیہ الصلوۃ والسلام عطا کردے نے پھر اس شان دے نال عطا کردے. جدو اس حبشی غلام دی نظر حضور علیہ الصلوۃ والسلام دے چہرہ انور تے پئی تے وہ حیران ہو گیا کہ میں فرشیاں دے اندر کھڑا ہاں کہ عرشیاں دے اندر کھڑا ہوں. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ مشکیزہ سانو دے. عرض کیتی حضور مشکیزہ کی یہ جان بھی حاضر ہے. جدو اس حبشی نے حضور نو ویکھ لیا, پہلو ہوندا نہیں سی, ویکھ کے کہندا ہن تے جان بھی حاضر ہے. حضور دا جمال ایسا ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے اس کے کولوں مشکیزہ لیا اور اس مشکیزے دے اندر اپنا ہاتھ مبارک ڈالیا. حوض کوثر دے چشمے جاری ہو گئے. سارے صحابہ کرام پانی پی کے شراب ہو گئے. صحابہ کرام حضور علیہ الصلوۃ والسلام دی دعوت قربان ہو رہے ہیں. بڑے بڑے عظیم صحابی, ایک صحابی فرماندے نے کہ میں مشکیزے دے اندر جھانک کے دیکھیا کہ پانی کس طرح آ رہا ہے. فرمایا جب میں جھانک کے دیکھیا کہ حضور علیہ الصلوۃ والسلام دی انگلیاں تو پانی دے چشمے جاری ہو گئے. معلوم ہوتا سی کہ ساقی کوثر نے مشکیزے دے اندر حوض کوثر دا کنیکشن لگا دیتا ہے. لوگ کہندے نے کہ حضور ساڈے جیسے نے, او بے وقوفو تواڈے ہاتھ دیاں انگلیاں جو خون تے نکل سکدا ہے اور وہ بھی حرام اور پلید, اور مقابلہ اس ہستی پاک دا کردے ہو
کہ جس دیاں انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری ہو گئے. ہن وہ پانی کیسا ہوئے گا؟ علماء کرام دے اندر یہ سوال پیدا ہو گیا کہ سب تو افضل پانی کیڑا ہے؟ کسی نے کہا کہ آب زمزم افضل ہے، حضرت سیدنا اسماعیل علیہ السلام دا تبرک ہے. کسی نے کہا کہ آب کوثر جنت دی نہر دا پانی افضل ہے. کسی نے کہا کہ آب حیات افضل ہے، پین والے دے قریب موت نہیں ہوندی. علماء کرام محققین دی گفتگو جاری ہے. حضور علیہ السلام دے ایک عاشق غلام نے کہا کہ سارے پانی اپنی اپنی جگہ تے افضل نے، لیکن سب پانیاں دے وچوں وہ پانی افضل ہے جڑا تیرے تے میرے آقا صلی اللہ علیہ وسلم دیاں انگلیاں تو جاری ہو. وہ پانی سارا نال افضل. آب حیات پیو تے موت ختم ہوندی ہے، آب کوثر پیو تے جنتی بندا ہے، آب زمزم پیو تے حاجی بندا ہے. لیکن جس پانی نو میرے تے تیرے آقا صلی اللہ علیہ وسلم دیاں انگلیاں مبارک لگیاں نے، وہ پانی پیو تے حضور علیہ السلام دا صحابی بن گئے. صحابہ کرام رضی اللہ تعالی عنہ کے سوا وہ پانی کسی نو نصیب نہیں ہوا. سارے پانیاں دے وچوں سب پانیاں دے وچوں پانی وہ افضل ہے جڑا حضور علیہ السلام دی انگلیاں مبارک وچ نکلا. سارے صحابہ کرام پانی پی کے سراب ہو گئے کہ حضور علیہ السلام فرماندے نے کہ غلام اپنا مشکیدہ لے جا. اس حبشی غلام نے عرض کی کہ حضور ہن میں کتھے جاواں، مینوں کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو. حضور نے اس حبشی نو سینے نال لگایا. جدو حضور علیہ السلام نے سینے نال لگایا اس حبشی غلام دا چہرہ جڑا نا نور دی طرح ہو گیا. یعنی اس دی بھی سیرت بھی بدلی گئی، اس دی صورت بھی بدلی گئی. اس مشکیزے والے حبشی غلام نو بلان دے اندر راز یہ سی کہ حضور نے اس نو کلمہ پڑھانا سی. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اس حبشی غلام نو کہا کہ ہن واپس چلا جا. اس نے عرض کی کہ حضور ہن میں واپس نہیں جانا چاہتا. حضور نے فرمایا کہ تیرے جان دے اندر حکمت اے وے کہ تو چلا جا، اسی تینوں واپس بلا لواں. وہ حبشی غلام جا رہا ہے لیکن اس کا چہرہ حبشی نہیں رہا، اس کا چہرہ بدل گیا، حسن و جمال دا پیکر بن گیا. آج اسی پڑھنے کہ حضرت بلال حبشی رضی اللہ عنہ دا رنگ کالا. قیامت والے دن دیکھنا حضرت بلال حبشی رضی اللہ عنہ کالے رنگ والے، لیکن قیامت والے دن چہرہ سورج نالوں بھی زیادہ چمکدار روشن ہوئے گا. اس وقت وہ حبشی غلام واپس جا رہا ہے، ادھر اس دا مالک اور لوگ ڈنڈے لے کے انتظار کر رہے ہیں کہ یہ اتنا لیٹ کیوں آ رہا ہے، غلام نے اتنی دیر کیوں کر دیتی. غلام جب قریب پہنچیا تو انہوں نے دیکھا اونٹ وہی ہے، سامان وہی ہے، لیکن غلام وہ نہیں. انہوں نے سمجھا کہ شاید ڈاکواں نے ساڈے غلام نو لٹ لیا اور یہ ڈاکو اتنے چڑھ کے آ رہا. مالک نے پوچھا کہ تو کون ہے؟ غلام نے دسیا کہ میں تیرا غلام ہاں. اپنا نام دسیا، اپنے والد کا نام دسیا اور یقین دوایا کہ میں تیرا غلام ہاں. لوگوں نے کہا کہ تیرا رنگ تے کالا سی، تو تے حسن و جمال دا پیکر ہے، بات کی ہے؟ اس غلام نے عرض کی کہ میں اج رعیت بدر الانبیاء، میں بدر الانبیاء علیہ السلام نو دیکھ کے آیا ہوں. میں حضور دی زیارت کی ہے کہ جنہاں نو ویکھن دی وجہ تو میرا جڑا چہرہ 14ویں رات دے چاند نالوں بھی زیادہ روشن ہو گیا. حضور علیہ السلام دی بارگاہ دے وچ وہ سارے حاضر ہوئے اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے انہاں ساریاں نو ایمان دی دولت جڑی ہے اس دے نال مالا مال فرمایا. خوش نصیب ہاں وہ لوگ جنہاں نو ایمان دی دولت نصیب ہوئی. کائنات دے وچ سب تو بڑی دولت ایمان دی دولت ہے اور حضور علیہ السلام دی غلامی. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری ٹائم ہو گیا، آپ دریائے سندھ تو گزرے. اس وقت آپ نے دریا نو خطاب کیتا اور پوچھا کہ اے دریا دس تیرے اتوں کو اللہ دے ولی کتنے گزرے؟ تو دریائے سندھ دیاں لہراں نے جواب دیتا کہ حضور میرے اتوں 3 اولیاء اللہ گزرے. ایک حضرت مشکور بہاری رحمت اللہ علیہ اور ایک داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ اور تیسرے تسی ہو جڑے وقت دے ولی میرے تو گزرے. اللہ دے ولی جڑے نے وہ پانیاں نال، پتھراں نال، دوسری مخلوقات نال جڑی بظاہر سانوں ویکھیاں بول نہیں سکدی انہاں نال بھی گفتگو کر لیں. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اپنی فوجاں نو لے کے جو دریا دیاں طوفانی لہراں نو آپ نے عبور کیتا نا، عبور کر کے جب دریا پار ہو گئے اپنے فوجیاں سپاہیاں نو کہا کہ اپنے سامان نو ویکھو کسے دی کوئی شے رہ تے نہیں گئی، کسے دی دریا دے وچ کوئی چیز رہ تے نہیں گئی. ایک مجاہد نے عرض کیتی کہ حضور میرا ایک مٹی دا پیالہ رہ گیا. آپ نے فوراً دریا نو حکم دیتا کہ ساڈے حضور علیہ السلام دے غلام دا ایک پیالہ مٹی دا تیرے اندر رہ گیا، فوراً واپس کر. اجے یہ بات جملہ ختم نہیں ہویا کہ دریا دیاں لہراں دے وچوں
وہ جڑا پیالہ نمودار ہو جائے۔ حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ یہ کس وجہ تو ہوتا ہے؟ یہ اس وجہ تو ہوتا ہے کہ کی محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں، یہ دو جہاں چیز ہے کیا؟ لوح و قلم تیرے ہیں۔ آپ فرماندے نے کہ حضور علیہ الصلوۃ والسلام دی پکی سچی غلامی اختیار کر لے، زمین و آسمان کی ہر چیز تے تیری حکومت ہو جائے گی، لیکن شرط ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام دا پکا سچا غلام بن جا۔ حضرت موسیٰ بن نصیر رحمۃ اللہ علیہ فاتح افریقہ وہ صحراواں نو عبور کر رہے ہیں، کسی نے عرض کی کہ حضور ادھر نہ جاؤ، ادھر بڑے درندے سپ خون خار جانور نے۔ حضرت موسیٰ بن نصیر رحمۃ اللہ علیہ مدینے والی سرکار دے غلام آپ فرماندے نے میں ادھر ہی جاواں گا، اور اپنے ساتھیوں نے کہا کہ میرے نال چلو۔ آپ جدو گئے تو ویکھیا شیر اژدہے بڑے بڑے خون خار درندے جڑے انسان نو چیر پھاڑ دین والی مخلوق سامنے۔ حضرت موسیٰ بن نصیر رحمۃ اللہ علیہ نے ایک پہاڑی تے چڑھ کے اعلان کیتا کہ اے جنگل دے خون خار درندیو، جنگل نو خالی کر دیو، مدینے والی سرکار دے غلام آ۔ جدو حضرت موسیٰ بن نصیر رحمۃ اللہ علیہ نے پہاڑی تے چڑھ کے اعلان کیتا تو سارا جنگل فوراً خالی ہو گیا۔ کس وجہ تو؟ اے حضور دی غلامی دے صدقے جنگل دے خون خار درندے بھی کہنا مان رہے ہیں، ساڈا کہنا ساڈے بیوی بچے نہیں منتے، ساڈے ہمسائے نہیں منتے، عزیز و اقربا نہیں منتے، دوست کہنا نہیں منتے۔ یہ قصور کیندا ہے؟ قصور ساڈا اپنا ہے، اس دے اندر اسی آپ قصوروار ہاں۔ اگر سچے پکے مسلمان ہو جائیے تو بیوی بچے تے درکنار سورج اور چند اور ستارے بھی تیرے حکم دی تعمیر کرن گے۔ حضور صلی اللہ علیہ وسلم دی غلامی دے اندر ہی کائنات دی حکومت ہے۔ اللہ تعالیٰ مینوں اور تانوں سب نوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ یہ مہینہ جڑا اس دے اندر بڑیاں مصیبتاں اور بلاواں جڑیاں نے وہ نازل ہوندیاں نے۔ حدیث پاک دے اندر ہوندا ہے کہ 2,20,000 بلاواں پورے سال دے اندر مصیبتاں نازل ہوندیاں نے، جنہاں وچوں 1,20,000 جڑیاں مصیبتاں اور بلاواں نے اس مہینے دے اندر نازل ہوندیاں نے۔ اللہ پاک ویکھ لو سیلاب دی صورت وچ، بارشاں دی صورت وچ، ہور بھی بیماریاں نے انجنیاں دے اندر اسی گھرے ہوئے ہاں۔ کثرت دے نال استغفار پڑھو اور سارے مسلماناں دے واسطے دعا کرو کہ جڑے اس دے اندر متاثر ہو چکے ہیں اللہ پاک انہاں نوں نعم البدل عطا فرمائے۔